ٹائر ادھا پکڑ بجلی کا ادھا پکڑ ریت کا السلام علیکم دوستو میں انصر واسطے تساں دے دپیو یوٹیوب چینل مخلص چیف دوستو اج جل دپیو تو کم جل لکھ لینو چھت بھرائی دا سبا جکوا دین انشاءاللہ تو کو جل لکھ لیندے ائے جل دپیو سیدھا ہو رہی ایتھاں دے دپیو دوستو سنگل روڈ ہے بالکل اے دوستو میرے گھر کنے تقریباً 10 کلومیٹر ہو سی اے سامنے جدر اتنا سی دوستو کم دے دے پیو زبردست کھلے پن ہر جاتے کم ہی کم ہیں مارے بندے پن دے دے پیو دوستو چھت بھری نہیں پی ہیں ٹائم اتے استاد ہوئے پیو سی مال بھری نہ پہ چھت کیا آخنا جی اٹھ من دا ٹائر دیکھو ٹائر دوستو ٹریلے لتے پن بجلی دے پتے دے ایرو سیمنٹ دا ٹریلا آیا کڑے اے ایک ہی دیواری مقابلے نے کو جی ہاں جی لشکری کا تلے دے دے پیو دوستو دھوڑن دھوڑن تلے جوان کم کو ویلی پن جوان سے کام کچھ کی بن ماشاء اللہ دے دے پیو
یہ سارا سریا پتا پہلے دے پیو تسا ادھے ساری چھت پر ہی کرنی ہے سبا کام سی ماشاء اللہ درین تو سارے عمارت بنتے پانی مرتا استاد مشین چلے لگ رہے سی دے پیو بندے سیمنٹ سے کڑن ادھا پکڑ بجلی کا ادھا پکڑ ریت سیمنٹ دیکھو تو سیمنٹ یہ سیمنٹ لانی ہے یہ سیمنٹ ہے یہ بات ہے بتا بھرندی ہے تو بجلی لاتی ہے سامنے
آپ گھر بجلی کا ادا بتے کا مکس کر کے کام دے دیتے ہو دوستو کم ماشاء اللہ بھلے پہن ہر جاتے ہیں اے چاچا سیم میٹی سجنا کھڑے تھے مشین ہی چلائی کھڑے دے دیتے ہو اے دوستو عمود ہے نمود جیکو سا کالا مادون یہ بھرنے دے دے پیو تسا سارے اے ادھے آنی سارے بھرنے دے پن اے بھریا کڑے ایک بار کی دینے سامنے اے مال بھریا کڑے ہی دے چھے جوان بالٹی مرے پن دے پیو دے ٹائر دے پیو تسا عمود بھرے دن بھائی میں دے پیو اے دے پیو دوستو تسا ٹائر دیکھو ریڈی دے اربی دے بلا ان ٹائر سیٹ کریں پانی نے کو دیکھ لے پیو سب بنتے پہن ان مال بھری سی
اساں دوستو ویڈیو بنا کیتی ہے تے ہی ٹائم ولی ویندو اساں گھر تو تے انشاءاللہ دوستو ویڈیو دا ایتھے اینڈ کریندو تے ولا ملسو نویں ویڈیو وچ چینل سبسکرائب کرنا تساں نہیں بھولنا اللہ حافظ دوستو